أبدع الأفلاك والأرضين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وذكرهم بأيام الله آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما والصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سیدی یا حبیب اللہ. تمامی حضرات ایک دو مرتبہ مل کے باوادی بلند پڑھ لو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. ماہی مدینے والا جگ سارا جاندا ماہی مدینے والا جگ سارا جاندا اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جان دا اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی جان دا. اے گل جڑی تیرے منہ نکلے او تیرے جیڑا تو اشارہ کرے او تقدیر تے رتبہ ڈٹھا نہیں ایڈا کسے انسان دا ماہی مدینے والا. مل کے کہہ دیو ماہی مدینے جگ سارا جان دا اکھیاں دی ٹھنڈ نالے چین ساڈی رب نے لولاک والا تاج تینو بخشیا اے راج تینو بخشیا میراج تینو بخشیا تے ثانی ہویا نہ کوئی ہووے تیری شان دا ماہی مدینے والا جگ سارا. عرشی وی دین سلامی فرشیا کرن غلامی عرشاں فرشاں تے چرچا عربی سلطان دا. تے ایسی وزن تے شاہ جیلان غوث پاک پیراں دا پیر سونا پیراں دا پیر سونا والی جیلان دا جیڑا سونا من دے سونی مت نہ بولے پیراں دا پیر سونا والی جیلان
تے ثانی نا ولیاں اندر، ثانی نا ولیاں اندر میراں دی شان، نہ غوث پاک دے زمانے وچ تے نہ تا قیام قیامت تے نہ غوث پاک تو پہلے ولیاں چھے، ثانی نا ولیاں اندر میراں دی شان، اے تقدیراں بدل وکھاوے چورانو کتب بناوے، والیاں دا غوث جلینو قسمت چمکان دا پیران دا پیر سونا، ایک مرتبہ کھلی بات نہ کہہ دے پیران دا والی جیلان دا ثانی نا ولیاں اندر میران دی قطب ربانی میران غوث شمدانی میران، او چن بغداد دا چڑیا، او چن بغداد دا چڑیا جنوں جگ سارا جان، تیرے سنگ یاریاں لائیاں یارویں والیاں سائیاں، تیرے سنگ یاریاں لائیاں یارویں والیاں سائیاں، سر سیرا غوث میران دے لگیاں نبھان دا پیران دا پیر سونا والی جی۔ نہایت واجب الاحترام سادات کرام، علماء ذی احتشام، بانیان محفل عظمت مصطفیٰ اور ذکر غوث الورا، حاضرین و سامعین، تنظیم ہے اہل سنت دے کارکنان، بالخصوص پاکستان سنی تحریک دے نوجوانان، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مخدوم اہل سنت، پیر طریقت، رہبر شریعت، مجاہد ملت حضرت علامہ پیر سید احمد شاہ صاحب مدہ ذلہ العالی، اونا دی زیر قیادت، زیر سربراہی، زیر سرپرستی یہ عظیم شان محفل پاک انعقاد پذیر اور سب زیادہ والا شان قبلہ پیر سید عبدالرازق شاہ صاحب مدہ ذلہ العالی انہوں نے طرف نمائندگی فرما رہے ہیں، اور ایک بہت بڑی علمی شخصیت میرے مرشد خانہ فیض یافتہ پیر سید محمد جعفر علی شاہ صاحب پاک پتن شریف، آپ بھی جلوہ گر ہوئے، اللہ انہا پاک ہستیاں دی فیوز و برکات فیض یاب ہونے دی توفیق عطا فرمائے۔ بڑا عظیم و شان اجتماع ہے، اور صبح دے دوست احباب بیٹھے نے، اللہ ایک ایک لمحے دے بدلے کروڑاں سالاں دا ثواب عطا فرمائے، اس ڈیرے نو آباد رکھے، محفل دے بانیان نو دارین دی سرخروئی عطا فرمائے، اور جتنے دوست احباب محفل پاک چاہے جڑے نوجوانہ محنت کوشش کاوش کیتی، اللہ جوانیت برکت فرمائے، خصوصاً سنی تحریک دے نوجوانہ تے دل باغ باغے، جس طرح یہ کوشش کر دینے پہ پورے ملک دے اندر اسلام اور اہل سنت دے جھنڈے نو بلند کرنے دی، اللہ تعالیٰ انہوں نے مزید کامیابی عطا فرمائے۔ جو الفاظ قرآنیاں پڑھے، رب العالمین نے ارشاد فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ، اور بندیاں نو اللہ دے دن یاد دلاؤ، بندیاں نو اللہ دے دن یاد دلاؤ۔ اللہ دے دن کیڑے نے؟ نہ کوئی یوم ولادت، نہ کوئی دا یوم وفات، نہ دا شادی دا دن، نہ سال گرہ دا دن، او ابتداء و انتہا دیاں کمزوریاں تو پاک۔ پھر او دے دن کیڑے نے؟ جے تملیک اور تخلیق دے اعتبار نال ویکھیے تے ہر دن اللہ دا دن کہ پیدا انہیں کیتا مالک بھی ہو، جے تخصیص دے اعتبار نال ویکھیے تے اللہ دا کوئی دن بھی نہیں۔ حکم اللہ دے دن یاد دلاؤ،
یہ سورہ ابراہیم دی آیت نمبر 5 ہے. 5 تن پاک والیو بولو سبحان اللہ. سورہ ابراہیم دی آیت نمبر 5 وچ حکم ہے کہ بندیاں نو اللہ دے دن یاد دلاؤ. تے آیت نمبر 6 وچ انہاں دناں دی وضاحت بھی اشارہ بھی. اذ انجاکم من آل فرعون یسومونکم سوء العذاب ویذبحون ابناءکم ویستحیون نساءکم. کھلے الفاظ وچ رب العالمین نے مسئلہ واضح فرما دیتا کہ اللہ دے دنوں تو مراد کیڑے دن نے جدن حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم نو ظالماں دے ظلم تو نجات دینے واسطے آئے. تے ظالم بھی اتنے خبیث الفطرت. اللہ کریم فرماتا ہے اے بنی اسرائیل او ظالم جو تواڈے بیٹیاں نو ذبح کردے سن، تواڈیاں بچیاں بیٹیاں نو اپنی عشرت اور خدمت واسطے زندہ رکھدے سن. کتنی بڑی آزمائش سی. اتنے ظالم اور خبیث دشمن کو اللہ نے نجات دیتی جس دن موسیٰ دے وسیلے. او دن اللہ دا دن. تے جدن موسیٰ علیہ السلام دی آمد ہوئے او دن تے اللہ دا دن. او دا ذکر کرنے دا حکم ہے قرآن چ. تے جدن او تشریف لے آئے جدی امت وچ داخل ہون دیاں موسیٰ بھی دعاواں کردے رہے. ایک جملہ عرض کرنے لگا، بڑے بڑے پڑھے لکھے سمجھدار دوست احباب ذوق والے بیٹھے نے. اللہ کریم نے دنوں پیدا کیتا. دن جدو پیدا ہوئے تے دنوں چ افضلیت و خصوصیت کوئی نہیں. افضلیت و خصوصیت بندیاں نال منسوب ہو کے آندی. حدیث پاک بالکل واضح مسئلہ ہو جائے گا، سن لو. حضرت ابو لبابہ راوی نے رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان یوم الجمعہ سید الایام اعظمها عند اللہ واعظمها عند اللہ من یوم الاضحی و یوم الفطر فيه 5 خلال خلق اللہ فيه آدم واهبط اللہ فيه آدم الى الارض وفيه توفى الله آدم وفيه ساعة لا يسلم فيه شيء الا آتاه ما لم يسل حراما وفيه تقوم ساعة او كما قال النبي صلى الله عليه وسلم. وہ الفاظ مبارکہ پڑھے جو حضور دے منہ چوں نکلے. جڑا زور نال سبحان اللہ کہ اللہ اس چہرے دا دیدار عطا فرمائے. تے ترجمہ سن کے یاد رکھنے کو انشاءاللہ. حضرت ابو لبابہ یعنی عبد المنذر رضی اللہ عنہ، نام عبد المنذر، ابو لبابہ کنیت. آپ روایت فرماندے نے حضور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آپ نے فرمایا جمعہ سارے دنوں دا سردار ہے. جمعہ سارے دنوں دا. حدیث دے جملیاں دا الگ الگ ترجمہ کرنا تاکہ بات دے نشین ہوئے. جمعہ سارے دنوں دا سردار. حدیث دے دوسرے جملے دا ترجمہ فرمایا جمعے دی عظمت اللہ دی بارگاہ بہت بلند ہے. حدیث پاک دے تیسرے جملے دا ترجمہ فرمایا هو اعظمها عند اللہ من یوم الاضحی و یوم الفطر. حضور فرماتے ہیں جمعے دی عظمت اللہ دی بارگاہ وچ عید بکر تو بھی زیادہ ہے، عید فطر تو بھی زیادہ ہے. کئی لوگ تے اس گل تے پٹدے نے نا کہ تیسری عید کتھوں آئی، چیخدے نے، روندے نے. تے حضور نے جمعے نو دونوں عیداں تو وڈی عید قرار دیتا ہے. وَعَازَمُهَا عِنْدَ اللَّهِ مِنْ يَوْمِ الْأَضْحَى وَيَوْمِ الْفِطْرِ. یہ حضور دے منہ تو نکلے جملے نے جس تسکین ملی ہے تو کہنا سبحان اللہ. فرمایا جمعے دی عظمت اللہ دی بارگاہ چ عید بکر تو بھی ود دے، عید فطر تو بھی ود دے. کیوں؟ حضور نے وجہ بھی دس دیتی. فرمایا فیہ 5 خلال. فرمایا جمعے وچ 5 خوبیاں نے. کنیاں؟ او 5 تن پاک والے. کنیاں خوبیاں؟ 5. گنو. خلق اللہ فیہ آدم. میں جمعے دی عظمت دی پہلی تے وڈی وجہ ہے کہ جمعے والے دن اللہ تعالیٰ نے آدم علیہ السلام نو پیدا فرمایا ہے. توجہ ہے؟ جمعے والے دن رب کریم نے آدم علیہ السلام نو پیدا فرمایا. دوسری خوبی احبط اللہ فیہ آدم الی الارض. فرمایا جمعے والے دن آدم علیہ السلام دی جنت وچوں زمین تے آمد ہوئی. جڑے واشگاف کھلے الفاظ وچ حضور وضاحت فرما رہے ہیں. اجے بھی کسی نو تکلیف ہوئے تے او دی بد نصیبی.
فرمایا جمعے والے دن جناب آدم دی زمین تے آمد ہوئی ہے، اس واسطے سردار دن۔ تیسری خوبی فیہ توفی اللہ آدم، جناب آدم فوت بھی جمعے نو ہوئے۔ ایتھے او شبہ بھی جاندہ رہا، اور ایسے شبے اور ایسے شکوک و شبہات ڈالنے والے ظالمہ دے منہ تے تماچا رسول پاک دے فرمان وچ رسید ہوندا ہے، جڑے کہندے لو جی حضور دی آمد دا دن مناندے ہو، وفات دی خوشی جڑی یہ تسی کردے ہو، تانوں وفات غم کرنا چاہیے، ولادت دی خوشی کرے، وفات دا غم بھی کرو۔ حضور نے کھلے لفظاں وچ فرمایا آدم پیدا بھی جمعے نو ہوئے تے فوت بھی جمعے نو ہوئے، فرمایا پھر بھی عید۔ حدیث پڑھ رہے ہیں جتھے مرضی کھول کے پڑھ، مشکات شریف دیگر امہات الکتب موجود ہے۔ آدم پیدا بھی جمعے نو ہوئے، فوت بھی پھر بھی عید۔ کنیاں خوبیاں تین۔ چوتھی فیہ ساعت لا یسأل العبد فیہا شیئا الا آتاہ ما لم یسأل حراما۔ فرمایا جمعے میں ایک ایسی کڑی ہوندی ہے، اس ویلے بندہ جو دعا کرے اللہ قبول فرما لیندہ ہے۔ جو کچھ منگ لے، دنیا دی نعمت منگے یا آخرت دی، جو بھی منگے اللہ عطا فرما دے گا، بشرط کہ ما لم یسأل حراما، حرام چیز دا سوال نہ کرے۔ حضور فرماتے ہیں ہر جمعے کی ایسی کڑی ہوندی۔ پنجویں خوبی فیہ تقوم الساعۃ، فرمایا قیامت بھی جمعے نو قائم ہوئے۔ ویکھ بندیاں نہ منسوب ہو کے کیویں زمانے وچ بھی عزت آندی بندیاں دے وسیلے، مکاناں نو عزت ملدی بندیاں دے وسیلے، زمین دے ٹکڑیاں تے خطیاں تے حصیاں نو عظمت ملدی بندیاں دے وسیلے۔ یہ تے انشاءاللہ حسب گنجائش وقت بات ہوئے گی۔ حضرت بابا بلے شاہ قصور والے رحمت اللہ تعالی جان دے ہو نا، آپ کی فرماندے نے روز جمعے دے بخشیاں گئیاں، اللہ دے ولی دے منہ چ نکلے ہو جملے نے غور کر، روز جمعے دے بخشیاں گئیاں، میں جیاں گنہار، پھر کیوں نہ بخشی جاسی، پھر کیوں نہ بخشی جاسی، جڑی پنج مقیم گزار، جمعے دی ہور بہار۔ یہ لفظ بڑے سوکھے نے مل کے کہا دے، جمعے دی ہور بہار، جمعے دی پیروار روزے تے جاواں۔ جنہیں جانے امام الانبیاء دی بارگاہ جو پڑھو، پیروار روزے تے جاواں، میں سب پیغمبر پیر مناواں۔ اوے کہ تو نہ منہ سے مصطفیٰ دا مسئلہ بھی سمجھ، کہ وہ لانتی، وہ خبیث الفطرت، وہ ظالم جو عیسیٰ علیہ السلام نو منن دا دعویٰ کر دے، انہوں نے نبی من دے تے عیسیٰ دے امام دی توہین کر کے تے فخر کر دے، وہ دنیا دار کتے خبیث، کتے اونا دا گھٹیا نظریہ اور کتے مسلمانہ دا کیتا۔ بابا بلے شاہ کہندے نے ایک نہیں سب پیغمبر پیر مناواں، سب پیغمبر آمنتو باللہ و ملائکتہ و کتبہ و، سب پیغمبر پیر مناواں، جد پیادہ درشن پاواں، میں ہو جاواں سرشار، جمعے دی ہور بار۔ پتہ چلیا دن دن برابر نہیں، دن دن برابر، ایسے طرح بندہ بندہ بھی برابر نہیں۔ ضرب اللہ مثلا عبدا مملوکا لا يقدر على شيء ومن رزقناه منا رزقا حسنا فهو ينفق منه سرا وجهرا هل يستوون الحمد لله بل اکثرهم لا يعلمون۔ یہ سورہ نحل 14ویں پارے میں جڑی آیت پڑھی ہے نا، کدی ایک آیت دا ترجمہ ذہن نشینہ کا ہزارہ میدانہ تے نفع ہوئے۔ توجہ ہے،
قرآن فرماندا ہے اللہ نے ایک بندے دی مثال بیان کی تھی، ایک بندے دی جڑا عبد مملوک ہے، کسی دا نوکر ہے، لا یقدر علی شیء، کوئی اختیار نہیں رکھتا۔ آج کئی جھوٹ اور کھوٹ دے پیکر کہتے جو قرآن و سنت صحابت بندے دے واسطے شے کو نہیں۔ سن مثال قرآن پاک دی، ضرب اللہ مثلا عبدا مملوکا، اللہ نے کیسے بندے دی مثال بیان کی تھی جدے پلے ککھ نہیں، جدے پلے، یہ لفظ تسی بولو، رب نے کیسے بندے دی مثال بیان کی تھی جدے پلے ککھ نہیں، بولو جدے پلے ککھ نہیں، کوئی اختیار نہیں رکھتا۔ جے کوئی ایک وجہ قرآن پاک چو ثابت ہے بندے کو اختیار کو نہیں، گل تے سچی ہے پر گل انہیں ادھی کیتی ہے، نامکمل کیتی۔ انہوں نے کہا ایسے آیت دے اگلے الفاظ پڑھن لگے تو انہوں کی تکلیف ہوئی؟ ایسے آیت اللہ فرماتا ہے اس بندے دی مثال بیان کی تھی کہ پلے کچھ نہیں، کوئی اختیار نہیں، کوئی اختیار نہیں۔ وَمَن رَزَقْنَاهُ مِنَّا رِزْقًا حَسَنًا، اللہ فرماتا ہے وہ دی مثال بھی بیان کی تھی جنہوں اساں رزق حسن دے خزانے دا مالک بنایا، جنہوں مالک بنایا نا او دا ذکر کر دیا۔ اللہ فرماتا ہے فَهُوَ يُنْفِقُ مِنْهُ سِرًّا وَجَهْرًا، او کھلے ہتھاں خزانے مخلوق تے خرچ کردا ہے، پوشیدہ طور تے بھی تے ظاہری طور تے۔ کنے بندیاں دی مثال بیان ہوئی؟ دو دی، ایک کو جدے پلے ککھ نہیں، ایک کو جڑا خزانے دا، دو دا ذکر کر کے اللہ کریم سوال فرماتا ہے حل یستوون، اللہ فرماتا ہے حل یستوون، کیا یہ برابر نے؟ کیوں بلال صاحب اہل سنت دے حق وچ رب العالمین نے فیصلہ نہیں فرما دیتا؟ حل یستوون، کیا یہ برابر نے؟ بولو کیا یہ برابر نے؟ ایک کوج دے پلے ککھ نہیں، ایک خزانیاں دا مالک، کیا برابر ہے؟ اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت امام عاشقاں فارق حق و باطل اور قیامت دیاں کنداں تک اہل سنت محسن امام شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی شاہ عبد العزیز محدث دہلوی دی کتاب تحفہ اثنا عشریہ دے حوالے نال آپ تورات شریف دی آیت نقل فرماندے نے فتاوی رضویہ۔ اللہ حضرت خود صاحب حیثیت نے خود بھی نقل کر سکتے سن، لیکن شاہ عبد العزیز محدث دہلوی دے حوالے نال اس بات نقل کی تھی کہ شاہ صاحب نو منن والے کچھ حیا کرن، دعویٰ کر دیں انہوں منن دا تے کچھ حیا کرن۔ شاہ صاحب نے نقل کی تھی آیت تورات دی آیت، اللہ فرماتا ہے پیارے ابراہیم ان حجر تالد یکون من ولدها من یدہ فوق الجمیع و ید الجمیع مبسوطۃ الیہ بالخشوع۔ ترجمہ سنو، اللہ فرماتا ہے پیارے ابراہیم تیری بیوی حاجرہ ایسے بچے نو جنم دے گی، یعنی اسماعیل نو، جدی نسل وچ او ہوے گا جنوں او دا اشارہ سمجھ آیا وہ آکھے اچھی سبحان اللہ۔ یہ بھی تو میلاد ہے نا، تالے دو یکون من ولدہا، اور میلاد کنوں کہندے؟ ولادت دا ذکر تے جے ساڈے رسول پاک دی ولادت تو 26 صدیاں پہلے 588 سال پہلے 588 سال پہلے رب العالمین ابراہیم اور مصطفیٰ دے میلاد دیاں گلاں کرے تے شرک نہیں۔ ان حجرت تالد یکون من ولدہا من یدہ فوق الجمیع و ید الجمیع مبسوطۃ الیہ بالخشوع۔ اللہ کریم فرماندے پیارے ابراہیم تیری بیوی حاجرہ دے ہاں ایسے بچے دی ولادت ہوئے گی اسماعیل دی، او دی اسماعیل دی نسل وچ او ہوئے گا، اے او دے اشارے تے دل خوش کر دے اچھی سبحان اللہ کہہ کے۔ یکون من ولدہا من یدہ فوق الجمیع، ابراہیم اسماعیل دی لڑی وچ او ہوئے گا جدا ہاتھ ساری مخلوقات دے اتے ہوئے گا۔ او دا ہاتھ ساری مخلوق دے اتے ہوئے گا تے ساری مخلوق بھیک منگنے واسطے اپنے ہاتھ آجزی نال او دی چوکھٹ تے
پھیلائے ہون گے. جے رب دے محبوباں کو منگنا شرک ہے تو رب نے تورات وچ آیت کیوں اتاری کہ ساری مخلوق گداگار مصطفیٰ دی چوکھٹ تے. جے آیت نہ ہوئے تے اسی میداناں چ ذمہ دار ہاں, ریکارڈنگ ہو رہی ہے اسی ذمہ دار. جس طرح قرآن سچا تورات سچی, جس طرح قرآن سچا زبور انجیل سچی, کلام الہی ہونے وچ فرق چوواں چ کوئی بھی نہیں. اگر بعض تحریفاں کیتیاں تبدیلیاں کیتیاں تے بے ایمان او ظالم کافر, کلام الہی ہونے وچ تے شک نہیں نا. تورات دی آیت ہے کہ ساری مخلوق دے اوتے ہاتھ ہوے گا تے ساری مخلوق بھیک منگے گی عاجزی. اسی واسطے کہنے انا دو جگ دے مکینہ مکاناں دا والی. جڑا تھوڑا والی مندا ہے تھوڑی ود نہ پڑھ لے, جڑا درمیانہ والی مندا ہے درمیانی ود نہ پڑھ لے, جڑا 14 طبقاں دا پورا والی مالک و مولا مختار مندا ہے اپنے عقیدے دا اظہار کر. دو جگ دے مکینہ مکاناں دا والی, دو جگ دے مکینہ تے رب دی سو سب دیاں جاناں دا والی, اے رب دی سو سب دیاں جاناں دا والی. اے صدقاں یقیناں ایماناں دا والی, اے صدقاں یقیناں ایماناں دا والی, او ستے زمین آسماناں دا والی. بولو ستے زمین آسمان دا والی. تے ہویا نہ ہم پایا جس دا نہ سایا, میرا مصطفیٰ اچیاں شاناں دا والی. صدا دے نبی نو تو مشکل دے ویلے, صدا دے نبی نو تو مشکل دے ویلے, کرے مدد تیری جہاناں دا والی. تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, جشن عید میلاد النبی, عظمت مصطفیٰ. دن دن برابر نہیں, بندہ بندہ برابر نہیں. توجہ ہے, ویک سرکار دی بے مثلیت اور اپنے غلامہ واسطے نفع بخش ہونا. برکت واسطے عربی وارد سن لو اور پھر ساری زندگی واسطے سن کے گل پلے بن لو. حضرت جابر بن عبداللہ راوی نے, حضرت امام طبرانی نے واقعہ نقل فرمایا, طبرانی صغیر دے اندر فرمانے قال کان لآل رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاتم یخدمہم یقال لها بریرہ فلقیہا رجل فقال لها یا بریرہ وقتی شعین فاتکی فإن محمدا لن یغنی عنک من اللہ شیئا. قال فاخبرت النبی صلی اللہ علیہ وسلم فخرج یجر رداءہ محمرتا ودنتاہ اخذنا الصلاة ثم اتیناہ فقلنا یا رسول اللہ مرنا بما شئت فوالذی باسک بالحق لو امرتنا بامہاتنا وآبائنا واولادنا لمدینا قولک فیہم. فسائد صلی اللہ علیہ وسلم المنبر فحمد اللہ تعالی واسنا علیہ فقال من انا فقلنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فقال نعم ولكن من انا فقلنا محمد ابن عبد الله ابن عبد المطلب بن هاشم بن عبد مناف فقال انا سيد ولد ادم ولا فخر واول من تنشق عنه الارض ولا فخر واول من ينفض التراب راسه ولا فخر واول داخل الجنه ولا فخر ما بال اقوام يزعمون ان رحم لا تنفع اني لا اشفع حتى ان من اشفع له ويشفع فيشفع حتى ان ابليس معن في الشفاعة او كما قال النبي صلی اللہ علیہ وسلم. سبحان اللہ. نعرہ رسالت, نعرہ حیدری, جشن عید میلاد النبی. وہ لفظ پڑھ کے سنا ہے جو حضور دے منہ چوں نکلے. صدیاں پہلے مدینہ پاک دے بازار وچ ایک واقعہ پیش آیا. حضور نبی کریم دی اہل بیت دی کنیز سی جدا نام سی بریرہ. کی نا ہے حضور دی کنیز دا؟ بریرہ. طبرانی شریف نے لے آل رسول اللہ, رسول اللہ دی آل دی خادم. جڑا آل رسول دا نوکر آکھے سبحان اللہ. اے پکی گل ہے, جڑا نبی پاک دے خاندان نہ بغض رکھے, جنیاں مرضی نمازاں پڑھے, جننے مرضی مدرسے کھولے, جننے مرضی بستر چکے, جنیاں مرضی تبلیغاں کرے, مردود. سبحان اللہ. سرکار دے خاندان دی بات سن, والدین نال کو بغض رکھے تاوی مردود, سرکار دی آل نال بغض رکھے تاوی لعنتی تے مردود. ایک مدرسہ کی 50,000 مدرسے کھولے, جننے مرضی منڈے پڑھائے, کڑیاں پڑھائے, درس دے, وعظ کرے, تبلیغاں کرے, دین کی باتیں سب خرافات. میرے آقا دی خاندان دی مثل خاندان کوئی نہیں. سرکار دے کرانے جیسا کرانا,
ساڈے نبی دی مثل کوئی نہیں، آپ دے خاندان دی مثل کوئی نہیں، آپ دی آباء و جداد دی مثل کوئی نہیں، آپ دی آل اولاد دی مثل کوئی نہیں۔ تو جو ہے بریرہ آل رسول دی کنیسی بریرہ، یہ بریرہ ہوئی جو کتب درس نظامی وچ اصول فقہ چ مثال مذکور ہوندی ہے نا کہ حضور گھر تشریف لے آئے تے آپ نے کھانا طلب کیتا، بریرہ نے ایک روٹی پیش کی سالن تو بغیر، حضور نے ایک روٹی سالن تو بغیر، خود بریرہ ہانڈی وچ گوشت پکا رہی سی، حضور نے فرمایا ماذا تطبخین، بریرہ کی پکا رہی ہیں؟ اللہ جی گوشت پکا رہی ہیں۔ حضور نے حیران ہو کے فرمایا عجب بات ہے، سانو بغیر سالن تو روٹی دے رہے اب گوشت پکا رہی ہیں۔ قالت هذه صدقۃ، بریرہ عرض کیتا یا رسول اللہ یہ صدقے دا گوشت ہے، میں غریب مسکین کنیز آنا مینوں صدقہ لگدا ہے، تسی سجدہ دے سید ہو تانوں نہیں نہ لگدا، اس وقت حضور میں جناب نے پیشری کیتا کہ اے میرے واسطے میں غریب مسکین ہے، مینوں کسے صدقے دا گوشت دیتا ہے، او پکا رہی ہے۔ حضور نے اس موقع تے نہ صرف مسئلہ واضح کر دیتا بلکہ قیامت تک دے بے بساں بے کساں بے زراں بے پراں بے گھراں دی حوصلہ افزائی اور دلداری اور دلجوئی بھی کر دیتی کی فرمایا لا کے صدقہ دن والا نہ ہدیہ دن، بریرہ صدقہ تینوں ملے نا تیرے واسطے بھی، جدو اے ہو سالن تو اپنے ہاتھ نہ سانو پیش کریں گی ساڈے واسطے تحفہ تے ہدیہ ہوے گا، حکم بدل جائے گا۔ توجہ ہے اس بریرہ کی گل سنان لگا جڑی عربی عبارت پڑھی ہے طویل العبارت، کلا سن کے پلے بن۔ بریرہ مدینہ پاک دے بازار چ جاندیاں نے پیاں، ایک بدبخت بندہ ملیا، بدبخت اس ویلے بھی ہے سن ہن بھی ہیں، بدبخت بندہ ملیا بریرہ نو مدینے پاک دے بازار چ، کہندا غتی شعیفاتک فإن محمدا لن یغنی عنک من اللہ شیئا، اکو استغفر اللہ۔ اس عبارت کا ترجمہ جو بندے نے جملے بولے وہ کہندا بریرہ سر دیاں چوٹیاں ڈھانپ کے رکھ، محمد تینوں بچا نہیں سکتے قیامت میں، تیرے کام نہیں آ سکتے، تینوں فائدہ نہیں دے سکتے، استغفر غتی شعیفاتک کے سر دیاں چوٹیاں ڈھانپ، ایسا مطلب نہیں کہ بریرہ ننگے سر جا رہی سی، نہیں سر ڈھانپ کے جا رہی سی، انہیں ایک جملہ بطور محاورہ بولیا جدا مطلب سی مان نہ کری فخر نہ کری اچھی ہو کے نہ توری کہ میں آل رسول دی کنیز ہاں، میں محمد دے کرانے دے نوکرانی ہوں، محمد تینوں بچا نہیں سکتے۔ توجہ کرو ذرا غور کرو گلاں پلے بھی بنے ہو۔ وہ بندہ بریرہ نو کہنے لگا بریرہ سر دیاں چوٹیاں ڈھانپ، محمد تینوں بچا نہیں سکتے، اکو استغفر۔ بریرہ کہارا کے ساری گل رسول کریم نو دسی، ہن ویکھ لو جو حضور دا اگر رد عمل ہے وہی اصل عقیدہ ہے۔ توجہ کرو، آج بھی کئی آندے نے نبی کوئی دے نہیں سکتا، کر نہیں سکتا، بچا نہیں سکتا، تے کچھ کہندے نے حضور دی نظر کرم ہوئے تے بیڑے پار ہو جاندے۔ ہن دوواں جو کیڑا سچا ہے خود حضور دے فیصلے چوں ویکھ لے، غور کر لے۔ بریرہ کہارا کہ رسول پاک نو دسیا جی باہر بندہ ملیا مینوں تے انج کہندا ہے کہ محمد تینوں بچا نہیں سکدے۔ ہن حضور دا رد عمل سن، سرکار غصے نال کھڑے ہو گئے، چہرہ سرخ ہو گیا، اپنے کندھے دی چادر زمین تے سٹ دیتی، وہو یجر رداہ، چادر دا ایک کنارہ پکڑیا، حضور مدینہ پاک دی گلی وچ چادر کسیٹ کے ترن لگ پئی، چہرہ غصے نال محمرتن وجنتاہ، رخسار سرخ۔ اگلے الفاظ انصار مدینہ دے ماضی استمراری دے طور تے نے، جب تو پتہ چلتا ہے کہ غصے دے ویلے چادر کسیٹ کے چلنا تے چہرہ سرخ ہو جانا ایک مرتبہ دا واقعہ نہیں، ساڈے حضور دی زندگی بکثرت جدوں بھی کدی ایسی بات ہوئی ہے نا دل زاری والی یا حضور نو جلال آئے آپ غصے وچ چادر زمین تے کسیٹ کے چلتے سن تے چہرہ سرخ ہو جاتا، کیونکہ الفاظ ماضی استمراری دے انصار مدینہ کہتے ہیں کننا نعرفو، کننا ماضی استمراری ہے، ہم پہچان لیتے تھے، ہم پہچان لیتے تھے، اسی جان لیندے ہوندے ساں حضور دا غصہ دو چیزاں تو۔ او بچے ہو انہاں بات کرو، کیوں اشارے کر دے، آرام نہ بیٹھو، توجہ۔ انصار مدینہ کہتے اسی پہچان لیندے ہوندے ساں حضور دا غصہ دو چیزاں تو، کنیاں تو؟ ایک تے حضور جلال غصے وچ غضب وچ سرکار چادر کسیٹ کے چل دے سن، دوسرا چہرہ سرخ ہو جاتا سی۔ انصار مدینہ کہتے ہیں اج اساں دونوں نشانیاں ویکھ لیں کہ چادر بھی زمین دے اوتے کسیٹ کی چل رہی ہے، چہرہ بھی سرخ ہے۔
اساں جان لیا اج خیر نہیں، اج کسے بندے نے دل دکھایا ساڈے رسول دا۔ پلے بنو یہ گلاں روز نہیں ملدیاں، پلے بن۔ انصار کہندے نہیں اساں دادا لا لیا اج کسے نے دل دکھایا ساڈے حضور۔ کہندے اکھا تے صلاح اساں صلاح چک لیا، تلواراں اٹھا لیں گے۔ حضور غصے میں چادر گھسیٹ دے ہوئے باہر دروازے تو گلی جو گزر کے مسجد نبی شریف چاہے۔ انصار مدینہ تلواراں اٹھا کے حضور دے پیچھے مسجد آ گئے۔ حضور جلال تے غصے دے نال بھرپور چہرہ سر آپ ممبر تے بیٹھ گئے۔ صحابہ تلواراں چک کے سامنے آ گئے۔ انصار مدینہ عرض کیتا مرنا بے ما شیتا یا رسول اللہ، یا نبی اللہ جو چاندے ہو سانو حکم دیو۔ فوالذی بعثک بالحق، اس رب دی قسم جن نے تنو حق دے کے بھیجیا ہے۔ حضور تواڈے چہرے تو اسی سمجھ گئے ہیں کسی نے تہاڈا دل دکھایا ہے۔ یا نبی اللہ لو امرتنا بامہاتنا وآبائنا واولادنا لمدینا قولک فیہم۔ حضور جے تہاڈا دل دکھان والے ساڈے ماں باپ نے، اے سننا موسی مصطفیٰ دی گل۔ صحابہ نے کھلے الفاظ، اور میں کہنا انصار دا معنی ہی اہل سنت دی عقیدے دی جت ہے۔ اج جڑے چولا مار دے پھردے نے بندہ مدد نہیں کر سکدا، انہوں کا ظالمہ انصار دا معنی کی؟ انصار دا معنی سوائے اس تو اور کوئی نہیں، مددگار۔ میں جے بندہ مدد نہیں کر سکتا تو رب رسول نے انہوں نے مددگار دا نام کیوں دیتا؟ حضور دا ایک فرمان سن لو، جو زندگی جگہ سنے ہیں تو دہرا لو، نہیں تو معلومات اضافہ کرو۔ فرمان نے آخر بولے انصار ہے نا رب السلام کما یرب الفرخ فی وکرہی کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ حضور فرماتے ہیں انصار دی عزت کرو۔ انصار نے اسلام نو انج پالے جی میں پرندہ اپنے گھونسلے وچ اپنے بچے نو چوگے کھلا کے پالدا۔ اجو انصار مدینہ تلواراں چوک کے حضور دی بارگاہ چ آ گئے۔ یا نبی اللہ اسی سمجھ گئے ہیں کسی نے تھوڑا دل دکھایا ہے۔ حضور اس رب دی قسم جنہیں حق دے کے بھیجیا ہے، یا نبی اللہ نشاندہی تو کرو۔ کہ انصار نے گل ماں باپ تو شروع کی تھی۔ حضور جے ساڈے ماں باپ تھوڑا دل دکھائے اسی ماں باپ دیاں گردناں اڑا دینے، حکم کرو حضور۔ حضور جے تھوڑا دل دکھانے والی ساڈیاں اولاداں نے، بیٹے نے، یا نبی اللہ حکم دیو نشاندہی کرو، اپنے پتران دے سر قلم کر دے رہے ہیں۔ انصار مدینہ دے سے اظہار تو پتہ چلیا جے مصطفیٰ دی گستاخی دا مرحلہ ہوئے ماں باپ بھی معافی دے قابل نہیں۔ سلمان تصیر چول کون ہے کہ انہوں ممتاز قادری چھوڑ دا؟ سن لو صحابہ پاک تو ود کے ایمان والا کون ہے امت وچوں؟ صحابہ عرض کیتا حضور جے تواڈا دل دکھان والے ساڈے ماں باپ نے، حکم دیو اسی سر قلم کر دے۔ جے ساڈے پتراں دل دکھایا اسی گردناں اڑا دینے ہاں۔ حضور غصے دے نال چہرہ سرخ چادر لٹکا کے ممبر تے بیٹھے نے۔ ہن غصے نے جڑی گل ہوئی میں سنان لگا، فقال من انا، میں صحابہ میں کون ہاں؟ جے میرے رب نے سوچنے سمجھنے دی طاقت دیتی ہے تے غور کر۔ حضور ایتھے کیوں فرمایا میں کون ہاں؟ حضور دسنا چاہتے نے کہ جیڑا انج آکھے نبی بچا نہیں سکدا اس کمینے تے جانیے نہیں نبی کون ہے، اس لانتی تے پہچانیے نہیں نبی کون ہے۔ جیڑا کہ نبی بچا نہیں سکدا فرمایا میں کون ہاں؟ صحابہ عرض کیتا اللہ دے رسول ہو۔ ہن جو آپ نے فرمایا میں الفاظ تے انداز سنو جو سمجھ ہوندے انداز پیش کر لگا۔ فقال منانا ولکن منانا، اس ترجمے دے اوتے سبحان اللہ دی چھال آوے۔ او پتر اشارہ نہیں کر آرام نال بیٹھ، انہاں بچیاں نوں تسی سامنے کیوں بٹھایا؟ اتنی محنت کر کے دوست باپ آئے بیٹھے سب دا ذوق خراب کر دے۔ توجہ کریو، فرمایا میں کون ہاں؟ صحابہ کہ تسی اللہ دے رسول ہو۔ ہن جو آپ نے فرمایا وہ الفاظ بھی تے انداز بھی سنان لگا۔ فرمایا نام ولکن منانا، اے دے ترجمے تے چھل لگے سبحان اللہ جی۔ فرمایا ہاں ہاں میں اللہ دا رسول ہاں، مگر مینوں دسو میں کون ہاں؟ جدو
صحابہ دس دیتا تسی رسول ہو تے اور پوچھن دی کی ضرورت ہے؟ حضور اتنے پوچھنا چاہتے ہیں مینوں رسول منن والے ہو میرے باپ دا نام لو نا میں بیٹا کدا، ذرا میرے دادے دا نام لو میں پوترا کدا، فرمایا مجمع میرے پردادے دا نام لو میں پڑپوتا کدا، میرے دادے دے دادے عبد مناف دا نام لو۔ ہن صحابہ نے کیتا محمد بن عبداللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف، جناب تسی محمد و محمد بیٹے عبداللہ دے عبداللہ بیٹے عبد المطلب دے عبد المطلب بیٹے ہاشم دے ہاشم بیٹے عبد مناف دے، توجہ ہے؟ آج رسول منن والے تھے اور بھی لوگ دعویٰ کر دیں لیکن آپ دے خاندان نو نہیں من دے، بسترے چک کے تبلیغاں بھی کرن گے، مدرسے بھی کھولن گے، نبی پاک دے ماں باپ نو کافر کہن گے، امام علی مقام نو الیاذ باللہ بھاگی کہن گے، یزید نو امیر المومنین کہن گے، چلے جبا کے سارن دے قابل لے انہاں دیاں تبلیغاں، تبلیغ نہیں آوارہ گردی تے تخریب کاری ہے، جو اہل بیت دا بغض رکھے، امام علی مقام نہ کھوٹ رکھے، یزید دی طرفداری کرے، اسی نہیں من دے دی تبلیغ نو، لعنت دے قابل ہے دی تبلیغ، رحمت دے قابل نہیں۔ تسی آندے کہ یہ ویکھو جی کسی نوں کہندی کچھ نہیں، ویکھو بیچارے مسکین اپنے بستر لے ہوندے اپنا کھاندے اپنا پکاندے، ویکھو بیچارے کسی نوں کچھ نہیں کہندے، تسی یہ نہ سخت بول دیو۔ واقعی جدوں تبلیغ کرنا ہوندے نہیں ادوں کچھ نہیں کہندے، جیڑا بندہ چلے واسطے نال لے جاندے نے نا ایک واری، او جدوں لوٹ کے آندا ہے او پھر 11ویں دے برتناں نوں ٹھڈے ماردا ہے، کتھے لکھی 11ویں، کتھے لکھیا میلاد، کتھے لکھیا صلاۃ، تینوں ہوش نہیں ہوندی پئی، ادوں وڈا بروپیا بن کی ہے کہ دل وچ مصطفیٰ دے ماں باپ دا کھوٹ، اہل بیت دا بغض۔ تھوڑا جا بیدار ہو اپنے عقیدے دی عظمت نو سمجھ۔ اٹھ کے سیار تے لا جو سیف صاحب سیار تے لا جو۔ فرمایا میں کون ہاں؟ تسی اللہ دے رسول ہو؟ فرمایا ہاں میں اللہ دے رسول ہاں، پر دسو میں کون ہاں؟ چونکہ تھے آپ اپنے نسب دی عظمت بیان کرنا چاہتے ہیں، چونکہ عظیم شان اجتماع سن اپنے نبی کریم دے نسب دی گل ضمن سنتا جاؤ۔ میرے آقا دا خاندان بے مثال ہے، جڑا بے مثال مندا اچھی آواز نہ بولے سبحان اللہ۔ میرے آقا دا خاندان بے مثال ہے۔ توجہ فرما، حضرت عبداللہ ابن عباس حضور دی بارگاہ وچ بیٹھے نے سوال کیتا، اینا کنتم آدم فی الجنہ، یا نبی اللہ جدوں آدم علیہ السلام جنت ویسن حضور تسی ادوں کتھے سو؟ حضور یہ گل سن کے ہس پے، فقالا کنت فی صلبہ وہبط الی الارض، فرمایا جدوں میرے باپ جنت ویسن آدم انہاں دی پشت ویسن، جدوں زمین تے آئے آدم انہاں دی پشت ویسن، جدوں میرے باپ نوح کشتی تے بیٹھے انہاں دی پشت ویسن، جدوں میرے باپ ابراہیم نمرود دی اگ وچ پہنچے ادوں انہاں دی پشت ویسن۔ پھر حضور نے اتھوں گل شروع کی تھی تے توڑ تک پہنچائی، لم یلتقی ابوایا کتھو علی صفا، فرمایا میرا پورا خاندان پاک ہے، فرمایا میرے آبا و اجداد میری کوئی برا نہیں، کوئی بدکار نہیں، کوئی زنا دی پیداوار نہیں، فرمایا میں پاک صلبہ وچوں پاک ریما ول منتقل ہویا آیا، پوری لڑی پاک۔ ویستو فکرونی بنی آدم میں کرنن فکرنن، بخاری شریف ہے فرمان، فرمایا میں ہمیشہ نیک پاک خیر والے لوکاں چاہیں، اس واسطے انہاں پاکاں دا ذکر بھی ہو جائے، کوئی دوستان دی فرمائش بھی ہے، سن اپنے نبی کریم دے نور مبین دا سفر سن لے۔ حضرت آدم علیہ السلام تک نور پہنچیا، عرش عظیم تو چلیا، تے جناب آدم تک پہنچیا، جناب آدم تو نور چلیا، جناب شیش تک پہنچیا، جناب شیش تو نور چلیا، جناب انوش تک پہنچیا، جناب انوش تو نور چلیا، جناب کنان تک پہنچیا، جناب کنان تو نور چلیا، جناب محلائیل تک پہنچیا، جناب محلائیل تو نور چلیا، جناب یار تک پہنچیا، جناب یار تو نور چلیا، تے جناب ادریس علیہ السلام تک پہنچیا۔ جنہاں نوں خاندان تے لڑی جنی پیاری لگدی ہے اونی آواز نہ بولنا سبحان اللہ۔
اے نور جناب ادریس علیہ السلام تک پہنچیا، جناب ادریس علیہ السلام تو نور چھلیا، جناب متوشلہ تک پہنچیا، جناب متوشلہ تو نور چھلیا، جناب لامک تک پہنچیا، جناب لامک تو نور چھلیا، حضرت نوح علیہ السلام تک پہنچیا، جناب نوح علیہ السلام تو نور چھلیا، جناب سام تک پہنچیا، جناب سام تو نور چھلیا، جناب ارفخشت تک پہنچیا، جناب ارفخشت تو نور چھلیا، جناب صالح تک پہنچیا، جناب صالح تو نور چھلیا، جناب ہود علیہ السلام تک پہنچیا، جناب ہود علیہ السلام تو نور چھلیا، جناب فالی تک پہنچیا، جناب فالی تو نور چھلیا، جناب ارگو تک پہنچیا، جناب ارگو تو نور چھلیا، جناب شارح تک پہنچیا، جناب شارح تو نور چھلیا، جناب نخور تک پہنچیا، جناب نخور تو نور چھلیا، جناب تارخ تک پہنچیا، جناب تارخ تو نور چھلیا، جناب ابراہیم خلیل اللہ تک پہنچیا، جناب ابراہیم خلیل اللہ تو نور چھلیا، جناب اسماعیل ذبیح اللہ تک پہنچیا، جناب اسماعیل ذبیح اللہ تو نور چھلیا، جناب قیدار تک پہنچیا، جناب قیدار تو نور چھلیا، جناب وام تک پہنچیا، جناب وام تو نور چھلیا، جناب اوس تک پہنچیا، جناب اوس تو نور چھلیا، جناب منرہ تک پہنچیا، جناب منرہ تو نور چھلیا، جناب سما تک پہنچیا، جناب سما تو نور چھلیا، جناب زارے تک پہنچیا، جناب زارے تو نور چھلیا، جناب مکسر تک پہنچیا، جناب مکسر تو نور چھلیا، جناب ایہام تک پہنچیا، جناب ایہام تو نور چھلیا، جناب کنات تک پہنچیا، جناب کنات تو نور چھلیا، جناب غیسر تک پہنچیا، جناب غیسر تو نور چھلیا، تے جناب دیشان تک پہنچیا، جناب دیشان تو نور چھلیا، جناب غیزہ تک پہنچیا، جناب غیزہ تو نور چھلیا، جناب عروہ تک پہنچیا، جناب عروہ تو نور چھلیا، جناب الحسن تک پہنچیا، جناب الحسن تو نور چھلیا، جناب یحزن تک پہنچیا، جناب یحزن تو نور چھلیا، جناب یسربہ تک پہنچیا، جناب یسربہ تو نور چھلیا، تے جناب سنبر تک پہنچیا، جناب سنبر تو نور چھلیا، جناب حمدان تک پہنچیا، جناب حمدان تو نور چھلیا، جناب ادوا تک پہنچیا، جناب ادوا تو نور چھلیا، جناب عبید تک پہنچیا، جناب عبید تو نور چھلیا، جناب ابکر تک پہنچیا، جناب ابکر تو نور چھلیا، جناب عیدہ تک پہنچیا، جناب عیدہ تو نور چھلیا، تے جناب ماہی تک پہنچیا، جناب ماہی تو نور چھلیا، جناب ناحس تک پہنچیا، جناب ناحس تو نور چھلیا، جناب جاہم تک پہنچیا، جناب جاہم تو نور چھلیا، جناب طالح تک پہنچیا، جناب طالح تو نور چھلیا، جناب یدلاف تک پہنچیا، جناب یدلاف تو نور چھلیا، جناب بلداس تک پہنچیا، جناب بلداس تو نور چھلیا، تے جناب حضر تک پہنچیا، جناب حضر تو نور چھلیا، جناب ناشد تک پہنچیا، جناب ناشد تو نور چھلیا، جناب اوام تک پہنچیا، جناب اوام تو نور چھلیا، تے جناب ابی تک پہنچیا، جناب ابی تو نور چھلیا، جناب رقموال تک پہنچیا، جناب رقموال تو نور چھلیا، جناب سالبہ تک پہنچیا، جناب سالبہ تو نور چھلیا، تے جناب اوس تک پہنچیا، جناب اوس تو نور چھلیا، جناب سلامہ تک پہنچیا، کڈے سونے نانے نبی پاک دیاں باؤں اجداد دے، جنوں جننے سونے لگ دے نے ہونی وادران آکھے سبحان اللہ، اے نور جناب سلامہ تک پہنچیا، جناب سلامہ تو نور چھلیا، جناب ہمیشہ تک پہنچیا، جناب ہمیشہ تو نور چھلیا، جناب عباد تک پہنچیا، حضرت عباد تو نور چھلیا، جناب عدنان تک پہنچیا، جناب عدنان تو نور چھلیا، حضرت ماد تک پہنچیا، جناب ماد تو نور چھلیا، جناب نزار تک پہنچیا، جناب نزار تو نور چھلیا، جناب مدر تک پہنچیا، حضرت مدر تو نور چھلیا، جناب الیاس تک پہنچیا، جناب الیاس تو نور چھلیا، جناب مدرکہ تک پہنچیا، جناب مدرکہ تو نور چھلیا، جناب خزیمہ تک پہنچیا، جناب خزیمہ تو نور چھلیا، جناب کنانہ تک پہنچیا، جناب کنانہ تو نور چھلیا، جناب نظر تک پہنچیا، جناب نظر تو نور چھلیا، جناب مالک تک پہنچیا، جناب مالک تو نور چھلیا، جناب فہر اور جنوں قریش کہندے سن، جدنا تے قریش مکہ نہیں بنے، کہتے ہیں قریش مکہ، قریش نام فارسی، قریش لقب سی، حضور دے سونے اجداد وچ ایک نام ہے فہر یعنی قریش، یہ نور جناب فہر یعنی قریش تک پہنچیا، جناب قریش یعنی فہر تو نور چھلیا، جناب غالب تک پہنچیا، جناب غالب تو نور چھلیا، جناب لوئی تک پہنچیا، جناب لوئی تو نور چھلیا، جناب قاب تک پہنچیا، جناب قاب تو نور چھلیا، جناب مرہ تک پہنچیا، جناب مرہ تو نور چھلیا، جناب کلاب تک پہنچیا، جناب کلاب تو نور چھلیا، جناب قصی تک پہنچیا، جناب قصی تو نور چھلیا، جناب عبد مناف تک پہنچیا، جناب عبد مناف تو نور چھلیا، جناب ہاشم تک پہنچیا، جناب ہاشم تو نور چھلیا، تے جناب عبد المطلب تک پہنچیا، اچھی اپنے جلسیاں وچ نعرہ یقینی شامل فرماؤ خاندان مصطفیٰ، جدو اس نعرہ دا جواب دیو گے نا جوان مردان دی طرح
تے حضور دے ماں باپ نال کھوٹ رکھنے والے دا سینہ سڑے گا، اہل بیت دے منکراں دا سینہ سڑے گا، اور بے ایماناں نو ساڑنا ثواب ہے، عاشقاں دے سینے ٹھارنا ثواب ہے، دورا ثواب۔ دیکھو دیکھو غور کرو، جناب عبداللہ تک عبد المطلب تک نور پہنچے، جناب عبد المطلب تو نور چلے تو جناب عبداللہ تک پہنچے۔ ہن آخری جملہ بولنے لگا، سبحان اللہ، انج میں نہیں کہنا جی میں غیر ذمہ دار خطیب یا غیر ذمہ دار نقیب کہہ جاندے نے جی اتنا اونچی بولو تہاڈی آواز واواں فضاواں نوں ٹکراندی مدینے شریف پہنچے، اے جاہلانہ جملہ ہے، غیر ذمہ دارانہ۔ مدینہ پاک آواز پہنچانے واسطے اونچی بولنا ضروری نہیں، اوتھے تے ہوکیاں دی دھمک بھی پہنچ دی ہے، اچھی ایسری نہیں بلاندے کہ آواز اتنے پہنچانی ہے، اچھی اس واسطے بلانے ہیں جی میں ساڈے حضور نے سفر وچ ایک چرواہے نوں بلایا سی، حضور دے کناں چ اذان دی آواز آئی سفر وچ، حضور بڑا خوش ہوئے، میں ویکھو کون اذان پڑھدا ہے، صحابہ گئے یا نبی اللہ، اور پہاڑی ٹبے دے اوتے کھلو کے بکریاں دا چرواہا بکریاں چاردا پیا تے اذان دا وقت ہو گیا تے اذان پڑھن لیا، حضور نوں اتنا چنگا لگے آپ اودے کول تر کے چلے گئے۔ کنز الامال اور دیگر حدیث وچ واقع ہے، حضور نے اودے کول جا کے انہوں فرمایا اذا نادیتا فرفع صوتک، فرمایا وہ اذان پڑھنے والے جدوں اذان پڑھیں کھول کے بولیا کر، فرفع صوتک، بلند آواز نہ اذان پڑھیا کر، وجہ کہ فإنہ یغفر لک مدى صوتک، فرمایا جتھوں تک تیری آواز جائے گی نہیں اللہ دی مخلوق گواہ بنے گی۔ اے چار چفیرے سر سبز کھیت پہلیاں، اللہ انہاں کھیتاں نو برکت والا فرمائے، اللہ انہاں فصلاں نو برکت والا فرمائے، یہ سب گواہی دین گے، فصلاں دے تنکے، ریت دے ذرے، مٹی دے ذرے، پانیاں دے قطرے، درختاں دی ٹہنیاں گواہی دین گیاں۔ آخری جملہ بولنے لگا تے سبحان اللہ چھل آئے، یہ نور جناب عبد المطلب تک پہنچیا، جناب عبد المطلب تو نور چلیا تے جناب عبداللہ تک پہنچیا، جناب عبداللہ تو نور چلیا تے سیدہ آمنہ دی جھولی وجا کے جگمگا اٹھیا، اتھے کھمیں جگمگایا ہے کوئی نور دا نگ جڑیا، جگ تو ہلیرے بک گئے جدوں ہاشمی چن چڑھے آ، ساڈا ہاشمی چن چڑھے، مل کے کہہ دیو، ساڈا ہاشمی چن چڑھے آ جی، سونا ہاشمی چن چڑھے آ جی، ساڈا ہاشمی چن چڑھے آ جی، سونا ہاشمی چن چڑھے آ، تے آیا والی شبیاں دا، آیا والی شبیاں دا، ہر پاسے تھم پہ گئی، لاڑایا گیا نبیاں دا۔ کوئی پوچھے ڈیرے دے ہوتے دور دراز رستیاں تو میں نے بلال صاحب جدوں ٹائم لکھایا نا، کہنے لگا منٹنا بعد ہی سمجھو ایویں 5-7 منٹ دا سفر ہے۔ اچھا ماشاءاللہ 1 گھنٹہ تے 10 منٹ تقریباً لگے نہیں تھے پہنچنے لگے، منچنا بات، چلو اللہ قبول کرے۔ توجہ ہے، حضور نبی پاک دا سجرہ نور سنیا تے چونکہ شاہ شاہاں پیرے پیرا میرے میرا، مشرق و مغرب دے ولیاں دا شہنشاہ، ماضی حال اور مستقبل دے ولیاں دا بادشاہ، نہ پہلے ولیاں جو غوث پاک دا ہم پلہ ہے، نہ غوث پاک دے زمانے روئے زمین تے کوئی آپ دا ہم پلہ ہے، تے نہ تا قیامت کو غوث پاک دا ہم پلہ پیدا ہو سکتا ہے۔ جڑا ایدے خیال ایدے خلاف نظریہ رکھے او دے دل وچ کھوٹے حضور دی ذات نال بھی تے اہل بیت نال بھی دین ایمان دے نال کھوکھلا ہے، وہ صرف مذہبی بروپی ہے۔ ہن چونکہ شجرے چلے سن میں غوث پاک دے تینوں شجرے تے پھر جڑی حدیث دا ترجمہ کرے وہ مکمل کر کے پھر بعد میں غوث پاک دا ذکر کرنے ہے۔ تو شجرے دی گل چلی تے میں تینوں سنا، غوث پاک والد ولو حسنی تے والدہ ولو حسینی، والد ولو والدہ ولو تے مرشد خانے ولو تینوں سنان لگا۔ حضرت مولا علی اور سیدہ فاطمہ زہرا رضی اللہ عنہما دے شہزادے حضرت امام حسن، ہر نام نہ کہندے جو رضی اللہ عنہ، حضرت امام حسن دے بیٹے حضرت سید حسن مصنع، حضرت سید حسن مصنع دے بیٹے حضرت سید عبداللہ مہد،
حضرت سید عبداللہ مہد دے بیٹے سید موسیٰ جون، حضرت سید موسیٰ جون دے بیٹے سید عبداللہ صالح، حضرت سید عبداللہ صالح دے بیٹے سید موسیٰ ثانی، حضرت سید موسیٰ ثانی دے بیٹے سید ابو بکر داؤد، حضرت سید ابو بکر داؤد دے بیٹے سید شمس الدین زکریا، حضرت سید شمس الدین زکریا دے بیٹے سید یحییٰ زاہد، حضرت سید یحییٰ زاہد دے بیٹے حضرت سید عبداللہ جیلی، حضرت سید عبداللہ جیلی دے بیٹے سید ابو صالح موسیٰ، اور سید ابو صالح موسیٰ دے بیٹے پیران دے پیر، 11ویں والے پیر، پیر دستگیر۔ یہ تیسی شہنشاہ بغداد دا سلسلہ نازو والد ماجد والے ہن والدہ ماجدہ والے سن مولا علی تے سیدہ فاطمہ دے شہزادے امام حسین عرش مقام، امام عرش مقام جدے دل وچ ایمان کعبے دے رب دی قسم امام حسین دا نام سن کے ادب نہ نظرہ چک جاندی، دل وچ ایمان دی تازگی دی لہر آ جاتی۔ امام پاک دا نعرہ لوان لگا جواب دینا ہے، آنکھ دی ٹھنڈک دل دا چین، یا حسین یا حسین، آنکھ دی ٹھنڈک دل دا چین، جڑا اچھی بولے حسین دا نانا انہوں 60 حج نصیب کرے، آنکھ دی ٹھنڈک دل دا چین۔ جننے بندے بیٹھے کھول کے بولو تو کم سے کم 10 میل تک آواز جائے گی، آنکھ دی ٹھنڈک دل دا چین۔ ساڑھے ایمانہ دی جان نے جدے دل چ کھوٹ ہے وہ دی زبان لڑ کھڑا ہے نہ لین لگے، جدے 2 نمبر زبان وہ دی لڑ کھڑا ہے، جدہ ایمان سلامت جدی نسبت قائم ہے وہ تے خوش ہو جاندہ حسنین کریمین دا نال ہے۔ حضرت امام علی مقام امام حسین دے بیٹے حضرت امام زین العابدین، ہر نام نہ کہندے جو رضی اللہ عنہ، حضرت امام زین العابدین دے بیٹے حضرت امام محمد باقر، حضرت امام محمد باقر دے بیٹے حضرت امام جعفر صادق، حضرت امام جعفر صادق دے بیٹے حضرت امام موسیٰ قاسم، حضرت امام موسیٰ قاسم دے بیٹے حضرت امام علی رضا، حضرت امام علی رضا دے بیٹے حضرت سید محمد الجواد، حضرت سید محمد الجواد دے بیٹے حضرت سید کمال الدین، حضرت سید کمال الدین دے بیٹے حضرت سید عبداللہ العطا، حضرت سید عبداللہ العطا دے بیٹے سید محمود، حضرت سید محمود دے شہزادے حضرت سید محمد، حضرت سید محمد دے بیٹے حضرت سید ابو جمال، حضرت سید ابو جمال دے بیٹے سید عبداللہ سومئی، اور حضرت سید عبداللہ سومئی دی بیٹی امت الخیر امت الجبار سیدہ فاطمہ جو والدہ ماجدہ شہنشاہ بدا غوث پاک۔ دونوں شجرے سنے اور مرشد خانے والوں میں سن لو، رسول اللہ دے مرید مولا علی، انج دی آواز نہیں اچھی ہے نا سبحان اللہ، اسی نسبتاں والے ہیں الحمدللہ، اور جڑا کسے لڑی تجھے نہیں پرویا اور کوئی دیکھ کے قابلیت والی جگہ تو کوئی صحیح اتصال والی جگہ تو کہتے بیعت کرے، بغیر لڑی چھپرویا نہ مر جائے ہو، یہ نسبتاں نے جڑی کم ہوندی ہے۔ رسول اللہ دے مرید مولا علی، حضرت مولا علی شیر خدا دے مرید خواجہ حسن بصری، حضرت خواجہ حسن بصری دے مرید حضرت خواجہ حبیب عجمی، حضرت خواجہ حبیب عجمی دے مرید حضرت خواجہ داؤد تائی، حضرت خواجہ داؤد تائی دے مرید حضرت خواجہ معروف کرخی، حضرت خواجہ معروف کرخی دے مرید حضرت خواجہ سری سکتی، حضرت خواجہ سری سکتی دے مرید خواجہ جنید بغدادی، حضرت خواجہ جنید بغدادی دے مرید حضرت خواجہ ابو بکر شبلی، حضرت خواجہ ابو بکر شبلی دے مرید حضرت خواجہ ابو الفضل عبد الواحد تمیمی، حضرت خواجہ ابو الفضل عبد الواحد تمیمی دے مرید حضرت خواجہ ابو الفرد ترتوسی، حضرت خواجہ ابو الفرد ترتوسی دے مرید حضرت خواجہ ابو الحسن ہنکاری، حضرت خواجہ ابو الحسن ہنکاری دے مرید حضرت خواجہ ابو سعید مخزومی، اور حضرت خواجہ ابو سعید مخزومی دے مرید پیرے پیرا میرے میرا غوث العظم سرکار۔ اسے لکھنے آنا سردار ولیوں کا غوث جلی ہے، جڑا جنہ من دے انہی بات نہ بولو سردار غوث جلی ہے۔ حضرت جنید بغدادی سن چکے غوث پاک دے مرشد دے مرشد دے مرشد دے مرشد نے بہت عرصہ پہلے ہوئے بغداد شریف دی جامع مسجد حضرت جنید بغدادی خطاب کردے کردے
ممبر تو ایک درجہ نیچے آ گئے، ممبر تو ایک درجہ نیچے آ گئے جنید بغدادی تے اس طرح گردن چکا کے نا اپنی تے فرمایا اعلی راسی میرے سر دے تے میری اکھاں تے غوث پاک تو صدیاں پہلے ہوئے. کسے پوچھیا تو جنید بغدادی نو، جنید بغدادی او نے جنہاں دا ذکر غوث پاک بھی سید الطائفہ کہہ کے لکھ دینے. حضور داتا علی حجویری دی کشف المجوب پڑھ آپ بھی سید الطائفہ ولیاں دی جماعت دا بادشاہ کہہ کے لکھ دے جنید بغدادی. جنید بغدادی نے لوگ پوچھن لگے حضرت آج ممبر تے نیچے کیوں آگے، نچلی سطح تے نچلے درجے تے کیوں آگے، نالے گردن کیوں چکائی جے؟ فرمایا میں عالم تصور وچ ویکھیا حضور دی لڑی وچ، حضور دی نسل پاک وچ 5ویں صدی ہجری وچ ایک کتب الکتاب ہوے گا، ایک کتباں دا کتب ہوے گا، عبد القادر جیلانی نام ہوے گا، انہوں اللہ ولو اذن ہوے گا، اعلان کرو قدامی ہادہی علی رقبات کل ولی اللہ، ان حکم ہوئے گا اعلان کرو میرا قدم ہر ولی دی گردن تے. جنید بغدادی کہندے نے گل ہی ہوئی کہ میں جدوں سوچیا ویکھیا بھی میرے تو بعد ہے تے میں اودی عظمت دا منکر نہیں پر میرے تو بعد ہے لہذا میری گردن تے اودہ قدم نہیں. تے جنید فرماندے نے مینوں قدرت والو چھڑکیا گیا ہے، ڈانٹ پئی ہے مینوں. او جنید میرے محبوب تے محبوب شہزادے عبد القادر جیلانی دا قدم اپنی گردن تے رکھن لگا تینوں کی رکاوٹ ہے؟ تاں میں ایک درجہ نیچے اتر آیا ہوں میرے تو بعد پیدا ہونے والے ولیاں دے ولی غوث العظم دے احترام وچ. حضرت بابا فرید دے سامنے ذکر شکر چھڑیا حضور غوث پاک دے پیر دا گنجے شکر اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید زود الانبیاء کو روز روز جمتے نے فرید ولی ہو کے نبیاں ورگی عبادت کی تھی. ایک وجہ نعرے دا جواب کھول کے دے اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید. اور اے بوے پول نہ جا اللہ دے انہاں دے ذریعے ایمان ملے، ساڈا ایمان زندہ تے نہ نسبت. تو سمجھنا ہے بستر چوک کے تبلیغ کرنے والے مولوی ساڈا ایمان بچایا، اے تے مسلمانوں نوں مشرک کر دینے. مسلمان تم کلمہ پڑھو، ساڈے بزرگاں بت خانے تے جا کے کافراں دے پنڈتاں نوں اللہ دی بارگاہ سجدہ ریز ہون تے مجبور کیتا، انج دلاں دی اسلام دے گلشن کھلائے. اے پہنچوں کہ مسجد تم کلمہ پڑھو، سارے بزرگاں کافراں نوں بنائے. بابا فرید دے سامنے غوث پاک دے پیر دا ذکر چھڑیا تے پتہ بابا فرید کی فرماندے نے شہنشاہ بغداد دا پیر میری اکھ دی پتلی تے بابا فرید دے دادا مرشد نوں جان دے ہو خواجہ معین الدین چشتی جمیری، اے بابا فرید دے دادا مرشد نوں. وہ کی فرماتے نے یا غوث معظم نور خدا، یہ خواجہ جمیری دا کلام انہوں نے کلم نال فارسی یا غوث معظم نور خدا مختار نبی مختار خدا سلطان قطب دو عالم سلطان دو عالم قطب اولا راز جلالت ارض و سما. کسی عام ملوانے دی گل نہیں سنا رہے، خواجہ جمیری سلطان الہند، سلطان الہند فرماتے نے غوث پاک وال منہ کر کے کہ اے میرے شاہ جلان تواڈی عظمت ویکھ کے آسمان بھی حیران ہے زمین بھی حیران ہے. اگلا شعر سارے مجمع واسطے بالعموم تے بالخصوص ہے نا دونوں بزرگاں سجدہ واسطے. اگلا شعر خواجہ میری کی کہندے نے چوں پائے نبی شد تاج شرط تاج ہم عالم شد قدمت اقتاب جہاں در پیش درت. خواجہ میری کہندے نے چوں پائے نبی شد تاج شرط تاج ہم عالم شد قدمت اقتاب جہاں در پیش درت افتادہ چو پیش شاہ گدا. سمجھنے والے سمجھ گئے، جنہیں نہیں سمجھے انہوں نے میں ترجمہ کر کے سمجھان لگا. خواجہ معین الدین چشتی جمیری جو خود ولیاں دے شہنشاہ، وہ خود سید اصلی نسلی غوث پاک دے زمانے جو ہے.
خواجہ جی میری غوث پاک دے زمانے کی کہندے نے غوث پاک نو کہندے نے سرکار والی بغداد جدن نبی پاک دا پیر تواڈے سر دا تاج بن گیا سی نا اودن تواڈا پیر دوواں جہاناں دے سر دا تاج بن گیا جدی شاندار گل ہے اوڈا تسی سبحان اللہ نہیں آکھیا خواجہ جی میری کہندے نے غوث پاک نو جناب جدن نبی پاک دا پیر تواڈے سر دا تاج بنیا سی نا اودن تواڈا پیر دوواں جہاناں دے سر دا تاج بن گیا تے دوسرے میسج کہندے نے اقتاب جہاں در پیش درت اے میرے غوث پاک خواجہ جی میری کہندے نے اے میرے شاہ جلان دنیا دے کتب تے ولی تواڈی چوکھٹ تے اس طرح ڈگے ہوئے نے جویں نوکر بادشاہاں دے سامنے ڈگ دے اس منقبت دے شعر بڑے نے لیکن میں صرف آخری مقطع پڑھن لگا ہوں شاعر مقطع چ اپنا نام لکھ دے ہن خواجہ معین الدین چشتی اجمیری اپنا نام لے کے غوث پاک نہ کی عقیدت وہاں دے معین کے فدائے نام تو شد معین کے فدائے نام تو شد دریوزہ گرے اکرام میں تو شد خواجہ ازاں کے غلام میں تو شد خواجہ ازاں کے غلام میں تو شد دارد طلب تسلیم و رضا خواجہ جی میری دی منقبت مقطع سنیا ترجمہ سنو آپ کہندے نے حضور غوث پاک نو جناب اے معین الدین تواڈے نام تو صدقے دریوزہ گرے دریوزہ گر کہندے نے کاسا لے کے منگن والا دریوزہ گرے اکرام میں تو شد تواڈی عزت والی چوکھٹ تے معین الدین کاسا لے کے کھلوتا ہے تے آخری صدر چ کی کہندے نے تانوں قسم ولیاں دی محبت دی جے سمجھ آوے تے سبحان اللہ کہہ کے تھکاوٹ دور کر دیو آپ کہندے نے خواجہ جی میری کہندے نے شد خواجہ ازاں کے غلام تو شد غوث پاک نو کہندے نے خواجہ جی میری کہندے نے جناب میں خواجہ کیوں بنیا میں خواجہ تاں بنیا تہاڈا غلام بنیا کئی گمراہ قسم دے لوگ کتاباں لکھ دے پھر دے نے بصیر پور دے گمراہ مولوی نے کتاب لکھی غوث پاک دی شان دے نعرہ رسالت نعرہ حیدری اہل سنت و جماعت اس بغیرت نو کہو جتے خواجہ اجمیری کہہ دے نے شد خواجہ ازاں کے غلام میں تو شد خواجہ اجمیری کہندے نے کہ میں خواجہ تاں بنیا پہلو عبدالقادر دی غلامی کی تھی آکھو سبحان اللہ خواجہ اجمیری کہہ رہے سبحان اللہ تو حضور نبی پاک ممبر پاک تے بیٹھے اسے آپ میں کون ہاں حضور غصے نال چہرہ او حضور دی کنیز دی نال بدتمیزی نہ پیش آیا کوئی بندہ میں کون ہاں تسی اللہ دے رسول ہو فقال نام ولکن مانانا ہاں میں اللہ دے رسول ہوں پر بندوں سے میں کون ہوں قالوا انت محمد بن عبد اللہ بن عبد المطلب بن ہاشم بن عبد مناف تسی محمد بیٹے عبداللہ دی عبداللہ بیٹے عبد المطلب دی عبد المطلب بیٹے ہاشم دی ہاشم بیٹے عبد مناف دی حضور اجے بھی گل نہیں دسی جڑی گل نے غصہ چڑھایا اس تو پہلوں 4 گلاں دسیاں بولو کنیاں سنو مصطفیٰ دی عزت نموس دی گل ہے انا سید ولد آدم والا فخرہ فرمایا میں ساری اولاد آدم دا سردار میں فخر نہیں کردا اول من تنشق عنہ الارض والا فخرہ سب تو پہلے میری قبر انور کھلے گی میں فخر نہیں کردا اول من ينفض التراب راسہ سب تو پہلے جدی سر تو قبر دی مٹی ہٹے گی میری ذات فخر نہیں کردا اول داخل الجنہ سب تو پہلے جنت وچ میں داخل ہوواں گا فخر نہیں کردا اینی لمبی چوڑی تمہید بن کے حضور ہون دسن لگے نے جڑی گل نے غصہ چھڑایا واللہ فصل ما بال اقوام یصبون ان رحم لا تنفع فرمایا کنا برا حال ہے انہاں لوکاں دا کنا گھٹیا حال ہے انہاں قوماں دا ایک بندے بدتمیزی کیتی حضور قوماں دا ذکر کر رہے ہیں جان دے نے نا کہ کئیاں فرقیاں کئیاں تنظیماں کئیاں زمانے کئیاں لوکاں بکنے کہ نبی کر کچھ نہیں سکتا
میں بال اقوام، حالانکہ قوم خود مجموعے نو کہہ دے، یہ تے قوم بھی نہیں، قوم دی جمع اقوام. کتنا برا حال ہے انہاں قوماں دا جڑے جنہاں دی گھٹیا سوچ کے میری رشتہ داری قیامت نو نفع نہیں دے گی. وہ کنیز حضور دی رشتہ دار نہیں سی. اب ویکھ نموذجہ جان فضا اساں سارے واسطے جڑے سادات نے، وہ تے سادات نے نا، انہاں تے خونی رشتہ ہے نا، تے ساری امت سادات نہیں نا. وہ کنیز حضور دی رشتہ دار نہیں سی، لیکن آپ دی لاج پالی ویکھو انہوں ماں جائے رشتہ داراں دے شامل کر رہے ہیں. میں کتنا برا حال ہے انہاں قوماں دا جڑے کہندے نے میری رشتہ داری قیامت نو نفع نہیں دے گی. فرمایا لیسا کما زعموا، جویں انہاں سوچیا گل اوویں نہیں. حضور پھر کیویں فرمایا میں شفاعت کراں گا. شفاعت دا ذکر تساں اگے بھی سنیا، پر جڑا اس حدیث وچ ذکر ہے وہ سن لو. فرمایا حتی ان من اشفع له فیشفع فیشفع. جے ترجمہ سمجھ آئے تو پھر چھل آوے سبحان اللہ. حضور فرماندے نے میں شفاعت کراں گا. فرمایا حتیٰ کہ جدی میں شفاعت کراں گا جتنا مرضی گناہ گار، مطلب جیسا مرضی ہوئے، جدی میں شفاعت کر دیا میری شفاعت نال صرف بخشیا جائے گا اینا نہیں، صرف جنت چلا جائے گا اینا نہیں، ہور انعام کی. ہن سن فرمایا جدی میں شفاعت کراں گا وہ اگے شفاعت کرنے دے قابل ہو جائے گا. پتہ حضور فرمانا کی چاہتے ہیں؟ حضور فرمانا چاہتے ہیں ساڑی کنیز نو کسی نے آکھیا کہ اسی وہ دے کام نہیں آ سکتے. میں اسی تے نبیاں دے امام ہاں، اور جدے وال ساڑی بریرہ اشارہ کر دے گی نا حشر دے دن، انہوں بھی اللہ جنت دے سیر عطا فرمائے. حضور فرماندے نے اوتھے جدو میری شفاعت نہ بندے پاس ہو کے اگے مقام شفاعت کھلون گے نا، حشر دیاں صفاں چوں نکل کے میری شفاعت نہ پاس ہو کہ اگے مقام شفاعت کھلون گے. فرمایا ابلیس سر چک چک کے ویکھے گا. حتی ان ابلیس لیتابر تمعن فی شفاعت. فرمایا ابلیس سر چک چک کے ویکھے گا تے تمہ کرے گا کاش میری بھی شفاعت ہو جائے. پر ہوئے کہ میں جدو منن دا ویلا تو منیا نہیں، جدو منن دا ویلا ادو آج لے ان کی پناہ، آج مدد مانگن سے، آج لے ان کی پناہ، آج مدد مانگن سے، پھر نہ مانیں گے، پھر نہ مانیں گے قیامت میں اگر مان. فرمایا اللہ دے دن یاد دلاؤ بندیاں نو. کیڑے دن؟ جڑے دناں نو اللہ دے بندیاں نال نسبت ہے. پتہ چلیا دناں چ چرچا ہوندا ہے بندیاں دی وجہ تو، تے اللہ دے انہاں محبوباں دے چرچے دی گل سن. عبد المطلب تک دوست نجران دا شاہی پادری حتیم کعبہ چ بیٹھا ہے، طریق دیاں وڈیاں کتاباں چ موجود ہے، حوالہ عربی عبارتی فقیر نو یاد ہے، پر وقت تھوڑا میں ترجمے دا خلاصہ بیان کر لگا. وہ پادری عبد المطلب نے گفتگو کرن دے وَيَقُولُ إِبْنَا نَاجِدُ صِفَةَ نَبِيٍّ بَقِيَ مِنْ وَلْدِ إِسْمَاعِيلَ وَهَذَا الْبَلَدُ مَوْلِدُهُ وَصِفَةُ كَذَا وَكَذَا. وہ پادری جناب عبد المطلب کو بیٹھے حتیم کعبہ چ تے کہندا جناب اسی اولاد اسماعیل دی آخری نبی دا ذکر پڑھنے ہاں، آخری نبی دا. هَذَا الْبَلَدُ مَوْلِدُهُ، ایس شہر وچ پیدا ہونا ہے اس نبی نے. اور حال ہے کہ ادو ساڈے حضور دی عمر تھی 6-7 سال. وہ پادری عبد المطلب نے کہندا ہے هَذَا الْبَلَدُ مَوْلِدُهُ، ایس شہر وچ اس نبی نے پیدا ہونا. وصفت قضا و قضا اس نبی دی اے بھی نشانی، اے بھی نشانی، اے بھی. اجے پادری اے تین گلاں کیتیاں تے حضور چلدے ہوئے گھروں نکلے، اپنے دادا جان دے قریب آ کے حتیم کعبہ وچ کھڑے ہو گئے. عمر مبارک 6-7 سال. فناظر الاسقف الیہ، پادری نے رسول پاک ول ویکھیا تے تین چیزاں ویکھیاں. کنیاں؟ وناظر الی عینیہ، حضور دیاں اکھاں ویکھیاں. وَإِلَى ظَهْرِهِ، پشت انور نے ویکھیا. وَإِلَى قدمیہ، اب دے قدماں نو ویکھیا. فقال هو هذا، عبد المطلب وہی ہوئی ہے جن میں سے اشارے وچ لذت ایمانی نصیب ہوئی ہے. زور نہ لاکھے سبحان اللہ. وہ منظر کیسا ہوئے گا؟ کعبے دے کول بیٹھے ہیں، پادری عبد المطلب نے کہندے اسی کتاباں میں آخری نبی دا ذکر پڑھنے، اولاد اسماعیل وچ آخری نبی اس شہر چ پیدا ہونا ہے، اتو حضور آ گئے. پادری ویکھ کر رسول اللہ ہوا ہاذا عبد المطلب ہوئی.
ماذا تیرا کی لگتا ہے؟ قال ابنی بیٹا ہے. قال لا ما نجد اباہ حیا. پادری کہتے نہیں بیٹا نہیں ہو سکتا. اساں تے اس نبی دی نشانی پڑھی ہے اس نبی دی ولادت تو پہلے او دے باپ دا وصال و انتقال ہو چکی ہوگی. عبد المطلب کہتے ہیں پادری جی تساں ٹھیک پڑھیا ہوا ابن ابنی میرے مرحوم بیٹے دا بیٹا ہے. پادری اور ریتی چلے گئے. جناب عبد المطلب اپنے بیٹیاں نو بلاندے نے. 12 بیٹے سن عبد المطلب دے. کنے سن؟ حارث، حجر، حمزہ، مغیرہ، عباس، عبد مناف، عبد العزہ، عبد الکعبہ، درار، مصعب، زبیر اور 12 میں عبداللہ. عبداللہ 12 میں سب تو چھوٹے سب تو پہلے فوت ہو گئے. باقی 11 بیٹے زندہ سن. انہوں نے بلایا عبد المطلب نے. بلا کے اپنے پتروں نے فرما دے تحفظوا بابن اخیکم ولا تسمعون ما يقال فيه. اوے اپنے بھائی دے بیٹے دی حفاظت کرو. سن دے نہیں او دے چرچے کیویں پھیلدے جا رہے ہیں. عرشاں فرشاں تے چرچے در یتیم دے رتبے نے سب تو اعلی مدنی کریم دے رتبے نے سب تو اعلی مدنی کریم دے. اے سینے ہاتھ رکھ کے بہ گئے کہندے دل لٹ کے لے گئے. اے شیر دی فرمائش بھی آئی ہے. سینے ہاتھ رکھ کے بہ گئے کہندے دل لٹ کے لے گئے کہندے دل لٹ کے لے گئے. جنہ دے دل نو پہ گئے جنہ دے دل نو پہ گئے کنڈل حامیم دے. تے اپنی یہ محفل سجان دی خوش نصیبی سن. اے جڑے پینڈا کر کے پیدل سائیکلاں تے موٹر سائیکلاں تے سواریاں تے آئے اللہ اکبر انہاں دی خوش نصیبی. اے رب جدوں ونڈا پائیاں اے محفلاں ساڈے حصے آئیاں. اے رب جدوں ونڈا پائیاں اے محفلاں ساڈے حصے آئیاں. تے لکھ واری صدقے جاواں میں رب دی تقسیم دے. سبحان اللہ. فرمائش شیر دی تے شیر نہ غوث پاک دی گل میں کیوں نہ کراں. غوث پاک دا مرید آ گیا. حضرت جی آج رمضان شریف ماشاءاللہ تے روزہ میرے گھر میں کھولاں گے. دوسرا بندہ آ گیا جی افطاری میرے کو. ٹھیک 71 بندیاں نہ وعدہ کر لیا. اگلے دن غوث پاک دی محفل ایک بندہ کہندا میں کڈا خوش نصیب ہاں غوث پاک روزہ میرے گھر کھولیا. دوسرا بندہ جھوٹ نہ بولو آپ میرے گھر سن. تیسرا نے دونوں غلط بیانی کر دیو میرے گھر سن. شور پہ گیا. انہوں نے کہا غوث پاک کو پوچھ کیوں جھگڑ دیو. شاہ جیلان کو پوچھیا. فرمایا رب اکبر دی عظمت دی قسم 71 مریداں ور میں سارے گھر کھولے. یا کو تو ثبوت قرآن چو پیش کر دیاں. عقیدت دے نال نال تماچے دار ایک حوالہ بھی کولو بھی توجہ ہے. تماچے دار وہ پہ نا ہڑ سلیمان کی اتنے ٹھہرے اتنے لکھا تھی تماچے دار کبڈی. یہ تماچے دار حوالہ سن لو. غوث پاک 71 گھراں چ روزہ کھولیا. قرآن چو دلیل پیش کر لگا. تو جو ہے اللہ فرماندا انہو یراکم ہوا وقبیلہ من حیث لا ترونہم انا جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون. ترجمہ یہ تھا. اللہ فرماندا ہے اولاد آدم ابلیس تانوں سارے نو ویکھدا ہے. شیطان سارے نو دن ہوے رات ہوے ہنیرا ہوے سیرا ہوے بڑا ہوے چھوٹا ہوے مرد ہوے عورت ہوے بچہ ہوے بوڑھا ہوے نیک ہوے برا ہوے چھت تھلے ہوے کوئی چھت دے اوتے ہوے لائٹ گئی ہوے موجود ہوے بس سفر ہوے کیونکہ شیطان ہر کسی نو ہر ویلے ویکھدا ہے. یہ قرآن دا فتوی ہے فیصلہ. شیطان ہر کسی نو ہر ویلے صرف ویکھدا ہی نہیں غیب بھی اتنا جاندا ہے. بسم اللہ پڑھیے تینوں غیب ہوندا ہے انہیں پڑھ لئیے اتنے کھانے چ شریک نہیں ہوندا. جے نہ پڑھیے تے خبیث نو اتنا غیب ہوندا ہے انہیں نہیں پڑھی نال جھٹ جاندا ہے.
کڈی مشہور حدیث ہے، بلکہ بہت ہی بیان کر دے رہے بسترے جو کیوں ہوتے ہیں نا مسیطے میں، کہیں بھئی بسم اللہ پڑھ لیں ورنہ وہ اللہ کا دشمن ساتھ میں آ جائے گا. میں خود سنیا کہ مسجد میں بیٹھے وہ اللہ کا دشمن ساتھ میں آ جائے گا، بسم اللہ پڑھ لیجیے، اس کو بکھا لیجیے. توجہ ہے. ہوں دن دے 12 بجے ایک بندہ منٹنا بعد بیٹھا کھانا کھان لگیا، بسم اللہ بھول گیا تے شیطان اتنے شامل ہو گیا. اسی ٹائم بندہ انڈیا بیٹھا بسم اللہ بھول گیا تے شیطان اتنے بھی. اسی ٹائم بندہ کراچی بیٹھا بسم اللہ بھول گیا تے شیطان اتنے بھی. اسی ٹائم بندہ پشاور بیٹھا خان کا بچہ بسم اللہ بھول گیا تے شیطان اتنے بھی. 71,000 جگہ دے بندے مختلف جگہ دے 71,000 جگہ کھانا کھان لگے بسم اللہ بھول گئے. شیطان ہر جگہ. تے شیطان کون ہے؟ اللہ فرماندا ہے انا جعلنا الشیاطین اولیاء للذین لا یؤمنون. اللہ فرماندا ہے اساں شیطاناں نو ولی بنایا ہے. گھبراؤ نہ بولو. اللہ فرماندا ہے اساں شیطاناں نو ولی بنایا ہے. بولو. اللہ فرماندا ہے اساں شیطاناں نو، ڈرو نہ کہ گل آ رہی ہے. اللہ فرماندا ہے اساں شیطاناں نو ولی بنایا ہے. اللہ فرماندا ہے اساں شیطاناں نو ولی بنایا ہے. کنہ دا للذین لا یؤمنون. اللہ فرماندا ہے شیطاناں نو بے ایماناں دا ولی بنایا ہے. قرآن شیطاناں نو بے ایماناں دا. اچھا ہن غور کر، شیطان ولی بے ایماناں دا، شہنشاہ بغداد ولی ایمان والیاں دے. میں پوچھنا او بے ایماناں دا ولی ایک کھانے چ 71,000 جگہ تے پہنچ جے تے تیرے ڈھڈ چ مروڑ نہیں اٹھ دے. اے ہو جی دلیلی کتے پیش کر کے ویکھ 14 طبق نہ روشن ہو گئے بندے دے تانگ. اے بے ایماناں دا ولی 71,000 جگہ کھانے تے پہنچ جائے تے تیری توحید دا کوٹھا نہ ہلے، توحید دی عمارت دے لرزہ داری نہ ہوئے، تیری نام نہاد توحید دی سوچن دانی خراب نہ ہوئے. تے جے بے ایماناں دا ولی 71,000 جگہ تے پہنچ جائے تے پہنچ سکتا ہے تے ایمان والیاں دا ولی. اور تینوں بے ایماناں دے ولی دی طاقت مننا مبارک ہوئے، سانو ایمان والیاں دے ولی دی شان مننا مبارک ہو. تے پھر غوث پاک صرف ولی نہیں، رسول پاک دے پتر بھی نے. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، جڑا نور ماندا ہے نورانی آواز نہ کھول کے پڑھے. تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. بولو تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا. تو ہے نور تیرا سب گرانا. جڈا وڈا اجتماع اور جمعے دا ذوق دا تقاضا ہور بیان ہونے پر مگر وقت کافی ہو گیا. آخر چلان نے میرے ہاتھ میں کتاب ہے نیکی کا نور. اے دا پہلا باب ہے کہ وہ علم کیڑا جڑا بندے نو خدا دی پہچان کراندا ہے. تے ایسے اس علم والے دی اللہ رسول نے شان کی دسی ہے. دوسرا باب ہے حفظ قرآن، قرآن پاک یاد کرنا تے پڑھنے تے پڑھانے والے دا مقام کی ہے. طالب علم دی خدمت کرنے والے دی شان کی ہے. پھر حضرت خضر علیہ السلام نے کعبے کول بیٹھے ابراہیم تیمی نو حضور دے دیدار دا ایک خاص وظیفہ دیتا سی. جدو وظیفہ دے کے جان لگے تو ابراہیم تیمی کہندے نے خضر علیہ السلام نو جڑا وظیفہ دسیا جے ایدہ ثواب کی ہے. وہ کہندے نے میں نے ضرور پوچھنا جے، شروع کرو حضور نبی کریم نہ ملاقات ہوئے گی انہاں کول پوچھ لیو جے. ابراہیم تیمی کہندے میں وظیفہ 4 دن پڑھیا، ایک رات فرشتے آئے میں نے اٹھا کے جنت الفردوس وچ لے گئے تے ویکھیا تے آمنہ دے لال 70 نبیاں دے چرمر چاہ رہے ہیں. تے میں دست بوسی کر کے عرض کیتا حضور ایک تہاڈا نام لے کے مینوں سبق دسیا ابراہیم تیمی نے. وہ کیسے ہے؟ فرمایا اسی اسے ابراہیم تیمی نے حضور نے فرمایا اسے وظیفے دی برکت نہ تے ہم ملاقات دی جنت کے سدے. یہ دے ہور عنوان بھی نے رزق حلال، توبہ استغفار اور اللہ کریم دی بارگاہ رجوع. اگر کسی نے ضرورت ہوئے زخیم کتاب ہے ماشاءاللہ شاندار مدلل 200 روپے دا ہدیہ ہے. 2-4 نسخے سٹیج تے بھی نے، باقی گاڑی بار کھڑی ہے جتھے سٹینڈ ہے تو لے سکتے ہو. اللہ حاضری قبول فرمائے.
یار زندہ ثبوت باقی کسے کھلے ویلے حاضری دا موقع ملیا تے جداں بڑا اجتماع کسے ایک موضوع تے تفصیل نال بات نہ کر سکے، پھر بھی محبت والے دیاں باتاں ہوئیاں، اللہ قبول فرمائے۔ قبلہ شاہ صاحب اور تمام سادات و علماء دا سایہ سلامت رکھے۔